جدو امام حسین سی اپنی باری آئی میرے امام نے نانے دی دستار رکھی سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے فرمایا باجیوں دستار کیڑی بن کے نانا میرا آج کرنا گیا سی آپ نے جڑے ویلے جبا پہنے آؤ عرض کی تھی ویران جبا کیڑا آئی فرمایا جبا بے جڑا ویر حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر جب پٹکا بندے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئے فرمایا امیر حمزہ سید الشہداء آئے تلوار پکڑی ویرہ تلوار کیڑی آؤ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوان امام ایڈے سونے لگ رہے بین بے کے کہن لگی ویراؤ اج دولہ پہ لگنا ہے امام دیاں کجے تھرو آگئے متھا جمع کے فرما دیا نے پترہ واری نہیں رویا اپنی باری کیوں رویا ہے میرے امام نے بہن حسین لایا ہوں فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدو میری باری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈ دے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس باز دے رونا ہوں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محرم الحرام دا ماہ مکرم اور 10 محرم الحرام شب عاشور اور یوم عاشور بالکل قریب ہے علم اسلام دے اندر امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دیا اکھاں دا نور اور حضور دے ویڑے دا رونق اور میرے نبی دے دل دا قرار حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام اور آپ دے رفقا اور شہداء کرب و بلا دی یاد دے اندر گلی گلی کریا کریا ہر ویڑے دے اندر رسول عربی دے نواسے نو ارمغان نیاز پیش کرنے واسطے خراج عقیدت پیش کرنے واسطے اسلام دی خدمات ہوتے انہوں سلام محبت پیش کرنے واسطے اپنے اپنے روپ دے اندر سارے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے نام پاک دی محافل سجارے نے سبیلان لگارے نے ختم پاک دا اہتمام کیتا جا رہا محفلان دا عرص مبارک دا اہتمام کیتا جا رہا اسی جتنا مرضی اہتمام و انسرام کر لیے اسی حسین دے پتر اصغر دے خون دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکتے صابرین دے امام نے کرب و بلا دے اندر اپنی قربانی اور اپنے بچیاں دی قربانی اپنے بھائیاں دی اپنے بتیجے تے بھانجیاں دی اور اپنے رفقا دی قربانیاں پیش کر کے قیامت تک آن والے یزیدہ نو دست دیتا کہ یزید لکھاں بھی ہون حسین ایک کوئی بڑا ہوتا ہے یزید نو اور یزیدی طبقے نو امام علی مقام نے ایک پیغام دے دیتا کہ ظلم آخر ظلم ہوندہ ہے مٹ جاندہ ہے رب نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ ان اللہ مع صابرین رب صبر والے دے نال ہے یہ دا مطلب ہے کہ صبر حسین نے کیتا رب حسین دے نال ہے جدنے 10 بندے ہومن انہوں مان ہوندہ ہے کہ میرے 10 بندے نے میں نو ڈیل کوئی نہیں تے جدنے رب ہوئے پھر او دے حوصلے او دے عظم او دے مسمم ارادے نو اسی لکھاں تے کروڑاں تے بے شمار سلام کریے جس حسین علی مقام نے کربلا دے میدان دے اندر قربانیاں دے کہ میرے اور توڑے تک دین پہنچا دیتا
ورنہ یزید چاہتا سی کہ میں اسلام دا حلیہ بگاڑ کے رکھ دے ماں میرے اور تہاڑے تک اگر یزید ذریعے اسلام پہنچ داتی کوئی اور ہونا سی، پر ساڑے ذریعے اسلام پہنچیا جڑا حسین دے نانے دے ویڑے اتریا سی، تو اسلام اسے ویڑے دے اندر اتریا تے اس اسلام دی راکھی بھی اس ویڑے دے شہزادے نے کی تھی۔ قرآن مجید کے اندر اللہ نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، فرمایا کہ نیکی اور تقوی دے کماں ایک دوسرے نہ تعاون کریا کرو، وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اور فرمایا برائی تے گناہ دے کماں ایک دوسرے نہ تعاون نہ کریا کرو۔ یزید سراسر جور و جفا سے آپ نے مدینے یزید نے پیغام پہلا یہ بھیجیا کہ حسین یا تے میری بیعت قبول کر، میری خلافت نو تسلیم کر، تے یا قربانی لے تیار ہو جا۔ امام علی مقام نے فرمایا مدینہ تے چھڑ سکنا پر اسلام دے باغی دے ہتھاں تے بیعت نہیں کر سکدا، کیونکہ کائنات وچ قیامت تک لوگوں نے بیعت محمد دے پتر کو سیکھنی ہے۔ لوگوں نے پتہ چلے جائے کہ کسے فاجر کسے فاسق اسلام دی حدہ نو پامال کرنے والے دے ہتھا چاہت دے کہ بیعت نہیں کرنی، ووٹ نہیں دینا۔ امام علی مقام نے ووٹ اور بیعت دا ایک معیار مقرر کیتا، فرمایا میں وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ تے بھی عمل کرنے والا تے وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ تے بھی عمل کرنے والا۔ مدینہ چھڑیا، مکہ چھڑیا، کربلا ڈیرے لاگے، قربانیاں دے دیتیاں تے آخری پیغام شمر تے ابن سعد دے ذریعے امام حسین نو پھر کربلا پوچھا گیا کہ حسین ان کی ارادہ ہے؟ آپ نے ارشاد فرمایا سوال کیے، کہہ لگے کہ سوال اوہی ہے جڑا مدینے سی کہ یزید دی بیعت کر لے۔ فرمایا جے سوال مدینے والا ہے تے جواب بھی مدینے والا ہی ہے، جواب بھی مدینے والا ہی ہے۔ سارا کچھ قربان کیتا مگر موقف نہیں بدلیا۔ امام حسین اپنے موقف تے ڈٹ گئے، سب کچھ قربان کیتا تے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، او جنہوں نے کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے پھر وہ استقامت اختیار کر گئے۔ تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندہ انہوں تے میرے فرشتے نازل ہوں گے۔ اللہ تخافوا علیہم، فرمایا نہ انہوں کو خوف ہے تے نہ انہوں کو غم ہے۔ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون، اللہ نے فرمایا انہوں نہ کوئی خوف نہ کوئی غم۔ اکبر دی لاش بھی سامنے میں، اصغر دی لاش گودی ویچے، قاسم دے ٹکڑے سامنے نے، عباس دے بازو بکھرے نے، سکینہ بھی روندی ہے، اپنی بہنہ دے خیمے تے انہوں دا قید خانہ بھی یاد ہے، پر موقف تے قائم نے کیوں؟ اللہ تخافوا ولا تحزنوا، رب نے قرآن جو فرما دیتا جنہ دی یاری میرے نہ لگ جے، نہ کوئی خوف نہ کوئی غم۔ سر نیدے دی نوک تے چڑھے تے چہرہ مطمئن نے، ایک غم آجے تے انسان رولا پا دیندے، شور مچا دیندے۔ اپنے یار بیلی 10 بندے نے دستا کہ یار میں نے فلا غم لگ گئے، اتھے کیڑا غم نہیں۔ 10 دن مدینہ عمرہ کرنے والا گزارا ہوئے تو کل مدینہ چھڑیا نہیں جاندہ، ٹردیاں واپسی تو دیاں چیخاں نکل جاندیاں نے تے مدینہ چھڑن دا کو غم تھوڑا سی جنہیں 56 سال مدینہ گزارے ہوں۔ انہیں کیویں مدینہ چھڑیا؟ ایک حسین کو لو پوچھے، مدینہ چھڑن دا غم بھی ہے، پردیسہ وچ آ کے تے ریگستان وچ بغیر بھوک تے پیاس دے اور پانی دے بغیر بیٹھے نے، پتران دا غم بھی سامنے میں، دھیاں دا غم بھی سامنے میں، اپنے بھائی عباس ورگے ویر دا غم بھی سامنے میں، تے قاسم ورگے بتیجے تے اونو محمد ورگے بھانجیاں دا غم بھی ہے، پر ایسا مطمئن کوئی شکایت نہیں۔
کوئی شکوا نہیں. گرامی قدر حضرات انہیں ٹویشن محمد تو پڑھی سی. امتحان آندے گئے تو فرسٹ ڈویژن چ پاس ہوندا گیا. اجازت ہوئے تے پڑھیے قرآن. تھوڑا ہو روچی بولو سبحان اللہ. امام حسین نو خراج عقیدت پیش کریے. اپنا تے نال دے دا ہاتھ چکو. اینی اونچی سبحان اللہ فرماؤ کہ آواز کربلا تو ہو کے مدینے جاوے. اللہ نے ارشاد فرمایا فتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان. اللہ نے ارشاد فرمایا نیکی تے تقوی دے کماں دے اندر ایک دوسرے نال تعاون کرے. آج فرمایا برائی دے کماں وچ گناہوں دے کماں لال مدینہ چھڑ کے کربلا دے ریگستان چے آ گئے. پترہ دیاں قربانیاں تے دے دیتیاں نیدے دی نوک تے بھی چڑھ گئے. پر قرآن دے اصولانو نہیں چھڑے آؤ کیونکہ انہاں محمد عربی تو قرآن پڑھے آؤ. انہاں نے سید ادارہ پاک تو قرآن پڑھے آؤ. اللہ نے رجا فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. ذہن اچھا بولو. آج جڑا بیلی نعرہ لگایا تو تساں جواب دیتا نا آج حسینیت. 15 صدیاں گزر گئیاں. او دا ایک پتر پیاسا ایک بیٹی پیاسی سارا خاندان پیاسا. پر حسین علی مقام نے آکھیا پترو تے دیو 2-4 دن پیاسے رہ لو. قیامت تک میرے نانے دی امت توڑے نام دیاں سبیلاں لگان دی روے. 2-3 دن پکھے رہ لو ویکھو قیامت تک توڑے نام دے لنگر تقسیم ہون گے. اپنے موقف تے ڈٹے رہا جے. پھر ویکھا جے قیامت تک حسین زندہ باد ہے تو یزید مردہ باد ہے. میری ملت دے نوجوانوں کربلا دے میدان نو اگر کسی تجزیاتی نظریے نال دیکھیا جاوے تے ویکھن چ انج لگدا جویں وقتی طور تے حسین ہار گئے معاذ اللہ تے یزید جت گیا وقتی طور تے. پر جڑا 15-14 صدیاں دے بعد جڑا نعرہ پہ لگدا نا گلی گلی حسین زندہ باد ہے تے یزید مردہ باد ہے. یہ نعرہ بھی پیا دسدا ہے کہ حسین جت گیا یزید ہار گیا. یزید ہار گیا حسین جت گیا. اللہ نے قرآن چ فرمایا کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ. اللہ نے فرمایا کدے کدے تعداد وچ تھوڑے جڑے ہوندے نا وہ جڑے قلیل ہوندے نے وہ تعداد وچ جڑے زیادہ ہوندے نا یہ تھوڑے والے زیادہ والے تے غالب آ جاندے نے. ادھر 86 سن ادھر ہزاراں سن ادھر 72 شہید ہوئے. ادھر ظاہری طور پر نقصان نہیں ہویا مگر قرآن نے کی فرمایا فرمایا کدے کدے تھوڑے بہتے تے غالب آ جاندے نے. اللہ دے حکم دے نال بدر بھی گواہ تے کربلا بھی گواہ. تھوڑے بہتے تے غالب آ جاندے نے. آؤ امام علی مقام دی بارگاہ اپنا اپنا خراج عقیدت پیش کریے اور مل کے سارے پڑھیے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. چھوٹا جا جملہ کہنے لگا ساری زندگی یاد رکھو جڑا حسینی نہ ہوئے وہ یزیدی ہوندا ہے.
فیصلہ اج ہی ہو جانا ہے حسینی کون ہے تے یزیدی کون ہے اسی تے سارے حسینی آنا بھائی ہون تے مرشد دا ذکر ہو رہا ہے تے کیوں نہ کریے رل کے ہاتھ چوکے نہ مل کے سارے نہ کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہاں تارا حسینی بندہ نعرہ مار کے آنکھیں حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر آنکھ ہے جے تارا سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا وہ بولے جڑا حسین ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 ساڈا یزید کچھ نہیں لگدا ہمارا حسین ہے اسی یزید کچھ نہیں لگدے ہمارا حسین ہے اے ہمارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے ہر سنی دی اکھ دا تارا حسین ہے میری ملت دے نوجوانوں کربلا دا میدان ہے نبی تے موڑیاں تے کھیڑن والا ہے 9 تے 10 محرم دی درمیانی رات میرے امام دا خیمہ ہے خیمے دے اندر سارے بلا کے نا تے میرے امام نے ایک خطبہ ارشاد فرمایا حامد علی میرے والے آواز امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید دی دشمنی میرے نال تہاڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں آپ نے ارشاد فرمایا کہ میں تہانوں سارے نو اجازت دینا کہ چلے جاؤ پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ میں تے میرے پتر قربان ہون لئی تیار ہاں میرے ویر قربان ہون لئی تیار ہے پر تسی جاؤ کیوں اپنے بچے یتیم کرنے فرمایا میں تہانوں اس سارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا کوئی نہیں اٹھیا امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے چراغ بجھ گیا تے اندھیرا ہو گیا تے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے آپ نے فرمایا اندھیرے چ مینوں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا ہے فرمایا چلے جاؤ میں اجازت دینا اپنے اپنے گھر چلے جاؤ تھوڑی دیر دے بعد جب امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا بولیا جے سبحان اللہ انہاں وفاداران دی وفا تے بولو سبحان اللہ فرمایا جاندے نہیں عرض کیتی سونے آپ او بلبل ہی کہدا جڑا پھل ہوئے تے آوے ہی نہ تے سونے آپ جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندا تے عرض کیتی سونیا حسین ورگا معشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے او عاشق نہیں ہوندا عرض کیتی سونیا میں نہیں جانا کسے بھی آکھا حضور اسا نہیں جانا پر غور کریا جے میرے جملے تے میرے امام نے فرماسی عباس چراغ بجھا دے تے بعد چ فرمایا عباس چراغ جلا دے کیونکہ امام نو پتہ سی سارے ٹر گئے ہون میرا عباس تے بیٹھا ہی ہوے گا او دی وفات اتنا مان سی فرمایا عباس چراغ جلا دے اندھیرے چ سارے بھی ٹر جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوے گا اتھے ایسے ایسے وفادار سن
جے یوسف علیہ السلام دے بھائیاں وال ویکھیے تے زمانے چ مشہور ہو جانا سی کہ پراواں نے پرا نوں کھوہ چ سٹ دیتا لوگاں دا پراواں دی محبت تو مان اٹھ جانے سن میری ملت دے نوجوانوں پر جدو مصر وال ویکھیے تے یوسف دے پراواں نے کھوہ چ سٹیا پر جدو کربلا وال ویکھیے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے پتہ لگیا مصر وال ویکھیے تے ویر ویراں دے ویری ہوندے تے کربلا وال ویکھیے تے ویر ویراں دیاں باواں کربلا چ ویراں نے ویراں دے مان ہی رکھ لے کدھر لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون ایسی وفا کربلا چ نظر آندی ہے میری ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی رات ہے پیاس لباں تے وے میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے باہر بیٹھ کے نا تے صاف کردے نے تے عربی دے شعر پہ پڑھدے نے تے عربی دے شعراں وچ فرما رہے جا نہیں دنیا جا میں تینوں چھڑ کے چلیاں تو کدے کسے نال وفا نہیں کیتی جن نے تیرے نال یاری لگائی او دے نال ہی دھوکا کیتا ہی فرمایا جا نہیں دنیا میں تینوں چھڑ کے ٹر چلیاں اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئی ہے میرے امام نے مڑ کے دیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دیئے آ کے بہن نے ویر دے کندھے تے ہاتھ رکھیا اے فرمایا کیوں ایڈے دکھی شعر پہ پڑھنا ہے کیوں ایڈا دکھی ہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اٹھ کے اپنی بہن نو سینے نہ لایا اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ٹیک لگائی تے اونگ آئی بہن پوچھ دیئے تینوں امی دی قسم انو سچی دسی کی ہویا سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا جا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما رہے پترا سویرے ذرا صبر کرنا ہے او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندا رہیا پترا انہاں بشارتاں دے سچ ہوندا ویلا آ گئے سویرے صبر کرنی جدو اکبر دی لاش چکنی پوے تے جدر جاویں سویرے ان اللہ مع صابرین دے ورد کردا جاویں 9 محرم دی رات گزر رہی میرے امام ایک خیمے چ جا رہے ادھر بھی قرآن دی تلاوت ادھر بھی نفل ادھر بھی تلاوت ادھر بھی نفل چھوٹے چھوٹے بچوں نو قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے اور میں تے تساں قاری صاحب کو قرآن پڑھیا انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد تو قرآن پڑھیا سی انہیں تے قرآن دیا تلاوتاں دیا کیا باتاں پانی مک گیا انہیں دے خیمے جو کھانا مک گیا پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے نمازی جہاں چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی سجدہ نہیں جا رہا تلاوت نہیں جا رہی امام نے ویکھیا سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے آپ نے ویکھیا سارے نماز پہ پڑھ دینے تہجد دی نماز دا ویلا میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپاہ سالار ہیں جا پترا ذرا میدان جہاد دا جائزہ لے کے اکبر گئے آ کے روندیاں جپا مار کے چیخا مار کے روئے فرمایا کیوں رونا ہے عرض کی بابا میں بیخ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے کربلا دی ریت صاف کر دیئے نالے تنکے چک دیئے نالے روڑ چک دیئے نالے رو دیئے میں پوچھیا مائی جی کون ہو تے مائی رو دیئے جواب نہیں دیں دی امام حسین نے پتر نو سینے لایا فرمایا پترا مائی کون ہے میں دساں عرض کی تھی بابا کون ہے فرمایا تیری دادی زہرا آئی ہے تیری دادی تے میری امی فاطمہ آئیاں حضور یہ دادی جان کے در آئیاں فرمایا جدو مدینیوں ٹلیا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی تے میں خواب چ ویکھیا میں امی دی گودے چ لیٹے ہاں تے امی فرما رہی سن پترا صبر کریں جدو کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے ادو پتر تڑپاں گی پر میرے پترا یاد رکھی جدو سواری تو زمین تے آویں گا تھلے فاطمہ دی جولی ہوے گی فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جڑ سویرے میرے پترے میرے دوترے میرے پترا نے زخمی ہو کے گرنا ہے تے کوئی روڑا میرے پتر دے زخمہ وچ نہ چوب جاوے کوئی ماما ہی ہوندیاں نے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی ان میں کیڑا رنگ دیواں دشتے بلا کو عرش کا سینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ذرے کو نجف کا
دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوانوں اکبر دی لاش بھی چکے لے آئے ابا دے کبادو ایتھے ملے آئے کہ اوتھے ملے آئے انہوں محمدیاں لاشاں بھی چکی آئے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آئے نوجوانوں اور بھی شہید ہوں گے وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے بچپن دا یار حبیب ابن مظاہر بھی گیا آئے نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دیتے جدوں امام حسین سی اپنی باری آئی میرے امام نے نانے دی دستار رکھی سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے فرمایا باجیوں دستار کیڑی بن کے نانا میرا آج کرن گیا سی آپ نے جڑے ویلے جبا پہنے آؤ عرض کی تھی ویران جبا کیڑا آئی فرمایا جبا بے جڑا ویر حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر جب پٹکا بندے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئی فرمایا امیر حمزہ سید الشہداء آئے تلوار پکڑی ویرہ تلوار کیڑی آؤ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوانوں امام ایڈے سونے لگ رہے پہن بے کے کہن لگی ویراؤ اج دولہ پہ لگنا ہے امام دیاں کجے تھرو آگئے متھا چمے کے فرما دیا نے پترہ واری نہیں رویا اپنی باری کیوں رویا ہے میرے امام نے بہنوں سینے لایا ہوں فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میں بھی باری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈ دے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس باز دے رونا ہوں کہ جدوں میرا نبی نو ہوئی جبریل براک یا جد علی ول پر چل لیں نبی پاک نے آپ چڑھا یا کوئی نہیں بنا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جا اس دین دیا دمتان تو صدقے جاوان کنے مدینے تو کربلا تک کربلا تو ملک شام تک ملک شام دے قید خانیاں تو مدینہ طیبہ تک ویر دا ساتھ نہیں چھڑے آؤ او بینہ دیتے ویران دے نال زمینہ دے مقدمے نہیں مقدے اس بین تو صدقے جاوان جنہیں پتر اپنے ویر تو قربان کیتے ہیں تے متھا چم کیا کیا ویران تو تے پتر دین تمہارے نے میں پتر ویر تمہارے نے اس بین دے حوصلہ تو صدقے جاواں عورتاں جتھے بین کر دیاں نے زینب اتے سجدے پہ کر دیاں اس سیدہ زینب دی عظمت نو سلام کراؤ امام نے جاندی وری بینوں دے سر پہ ہاتھ رکھے آؤ فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہی سیدہ زینب بھی رون لگ پیاں بی بی شہر بانو بھی رون لگ پیاں حضرت ام ربا بھی رو رہیاں حضرت ام لیلہ بھی رون دیاں فرمایا اجے رونا اجے رون دے بڑے بہلے آنے نے فرمایا میری سواری خالی آنی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آ جائیں
فرمایا جدوں خیمیاں نے گل لگ جان گیاں ادوں رو لیا جے جدوں زین العابدین نوں زنجیراں پائیاں جان گیاں ادوں رو لیا جے فرمایا جدوں سر نیزے دیاں نوکاں تے چڑھنے نے ادوں رو لیا جے میرے امام خیمے جو نکلن لگے خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا شہر بانو اکبر دی لاش تے لے قاسم پترا اٹھ چاچو جا رہے نہیں اٹھ چاچو نو روک لائے نوجوانوں انج لگے آؤ حسین قافلے بلوں کی جا رہے ہیں جویں جسم سے روح نکل کے جا رہی جویں پھلاں دیاں خوشبو ماں نکل کے جا رہی ہوں امام علی مقام خیمے جو نکلن لگے مڑ کے فرمایا میرا آخری سلام ہے اولادا والے ہو کھما تے جاندے ہو سویرے بچے تے بچیاں پوچھ دنے بابا کتھے چلے ہو تسی کہندے ہو میں کام تے چلے ہاں کہ دھیاں پوچھ دیاں ابو کدوں آؤ گے بابا کدوں آؤ گے جدوں حسین خیمے چوں نکلے خیمے والیاں بھی پوچھے ہوے گا لاجپالا کدوں آؤ گے میری ملت نوجوانوں چیخ نکل گئیاں فرمایا حسین دا آخری سلام ہے میرے امام جڑ ویلے خیمے چوں نکلن لگے اچانک آواز آئی لاجپالا امی دا واسطہ آجے نہ جایا جے اڑ کے بکھے آو حضرت ام رباب دی آواز فرمایا رباب کیوں بلا نہیں ہے عرض کی دی لاجپالا سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی جان دیوار بیٹی نو ہوش کرا جاؤ میرے امام نے بیٹی نو سینے نہ لگایا ہو او دیاں والے ہو او دعا کرو کو یتیم نہ بے میرے امام بیٹی نو سینے لگے رو رہے او بچی جڑی مدینہ تو کربلا تک ہی نہیں روئی او دے سامنے آواز دے بازو کٹے گئے نہیں روئی قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی اکبر دیاں بوٹیاں ہو گئیاں نہیں روئی اور روئی نہیں کدرے پاپا نہ رو پین پر جدوں پاپا ٹر پین او دے سارے صبر دے بندن ٹوٹ گئے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی امام سینے لا کے فرما رہے فرمایا سکینہ نہیں دیے اٹھ پاپا ٹر چلے نہیں جان دیوار بابا کہہ لیں ساری زندگی بابا کنوں آکھیں گی بیٹی اٹھ جا بابا ٹر چلے نے سمر دی آواز آئی حسین جلدی کر باہر آؤ میرے امام نے سکینہ نو زینب دی گود چ رکھے آؤ فرمایا میں ٹر چلے آؤں میری سکینہ دا خیال رکھے آجے سواری تے بیٹھ کے آپ نے انہوں ایڑی ماری سواری ٹر دی نہیں فرمایا ایک بار منو کربلا لے جاؤ میں وعدہ کرنا تینوں کسے دی لاش نہیں چکنی پوے گی سواری مڑ مڑ کے خیمے بل ویکھ دیے اولادا والے ہو میرے امام نے مڑ کے بیٹھے آؤ امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا ہے نکے نکے ہاتھ جوڑ کے خیمے دی اوٹ چ کھڑی ہے کہندی ہے جے نہ جایا جے اجے سکینہ رج کے بیٹھے آئی نہیں میرا ویر اکبر لے کے گیا ہے واپس نہیں آیا میرا چاچا عباس گیا نہیں آیا بابا لے کے نہ جائیں میں بابا نل بڑیاں گلاں کرنی آوانے میرے امام سواری تو نیچے آ گئے سکینہ نو سینے دے نال لا لے آؤ فرمایا بیٹی سکینہ نہیں دیے چپ کر جائیں جو نہیں خریدا سکینہ بھی نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لے آگے دیاں نال بھی انج نہیں خریدا فرمایا سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جپا مار لے آؤ کہن لگی بابا نہ جایا جے میں پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہا جانا فرمایا سکینہ بیٹی گودی چ بہ جاؤ کہن لگی بابا ابو کنوں آکھاں گی کدے نال مدینے جاواں گی بابا کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں کہن لگی بابا امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں تھیے مدینے دیاں گلاں نے
فرمایا ہن تو قانون بدل گئے نے تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئے گا بچی نے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ جانا ضروری ہے کہندے دس جاؤ یتیم کنوں آنکھ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے فرمایا نہیں سکینہ جیدہ باپ مر جائے وہ بچہ یتیم دیں سکینہ گھوٹ کے جب ہمارے لے آؤ کہنے لگی بابا یتیم نہ کرے آ جائیں بابا یتیم نکڑا چبے کے روندے یتیم دیوارہ نہ لگ جاندے بابا یتیمہ نو پچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں اتے ویران کھلے ہوں دیاں ہونے کتھے جاواں کی ویر بھی ٹر گئے میرے امام سینے لاکے روئی جا رہے فرمایا زینب خیمے چلبارا سکینہ نو خیمے چلے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سید زینب کھچ کے سینے نلیوں تارے آؤ کہنے لگی پھپھی اماں دو گڑیاں بابا بے خلین دے تینو ویر نہیں لبناؤ مینو بابا نہیں لبناؤ سید زینب خیمے والے جا رہی ہوں فرما دیا شالا مرننا کوئی ویر کسے دے نہ ہون نمانیاں ہے نا کس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھر امام خیمے جو نکل کے جا رہے آسمان دیاں حوران دیاں چیخاں نکل گئیاں فرشتے رون لگ پہ امام نے آخری باری آسمان بل بکھے آؤ فرمان لگے جنہ دکھاوے دل پر رامازی سکھیوں نہ تھی بارے دکھ قبول محمد بخشاؤ راضی بین پیارے نوجوانوں پھر تیرہ دی بارش ہو گئی سارا بدن حسین سخی داؤں یہ تیران نال مرتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوں زمین والے آرے اکھاں بچے اچھ روئے آئے شمر کہنے لگا پترہ والی رویا نہیں اپنی بار کیوں رویا آئے فرمایا ظالموں عباس نے ڈگ دیا منو آواز ماری قاسم نے ڈگ دیا منو آواز ماری اکبر نے ڈگ دیا منو آواز ماری فرمایا میں جنو آواز مارا اس ظالموں خیمے دلے کر دیتے ہیں اچانک ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی نلے آوازیں آئی آجا بے پردیسی پتراؤں بے میں چکلواں بچیں جھولی شالا جان دوزخ بچ سامارے جنہ لاش مٹی بچیں رولی
آمین آمین حسینیت حسینی آمین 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 میری ملت میری ملت میری ملت حسین پندرہ صدیاں دے بعد مسجد قلیم تے سجدہ کرنا سوکھا پر کربلا دی تپدی ریتو تے پتر قربان کر کے سجدہ کرنا بڑا ہی اوکھا ہے آخری بلے سجدہ کر کے حسین نے دسیا او میرے نانے دے امتیو میرے نال ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں تے میرے نال ود کے مصروف بھی کوئی نہیں پر جی کربلا دی حسین دی مصروفیت مصیبت سجدہ نہیں نہ چھڑا سکی تے تسی بھی سجدے لی بہانے نہ بنائے کہ مصروف بڑا مصیبت بڑی حسین تو ود کے مصروف بھی کوئی نہیں تے حسین تو ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں پر اس موقع تے سجدہ کر کے سبحان ربی العالی پڑھنا محفل چ سبحان اللہ کہنا کیڑا سوکھا ہے تے نیزے تے چڑھ کے پڑھنا کیڑا ہے وہ اوکھا کام حسین کیتا جنہوں کائنات جو کوئی نہ کر سکتا میری ملت نوجوانوں امام حسین نے صرف قربانی ہی نہیں دیتی کچھ پیغام بھی دیتے ہیں قیامت تک نسل محمدینوں ساداتنوں سیدانوں تے نبی دے نوکران تے امتیوں کو پیغام دیتا کہ اسماعیل نے بھی اودوں جدو باپ نے حلق تے چھری رکھی سی قرآن کے اندر فلما اسلم وتلہ للجبین آخری ویلے سجدہ کیتا سی انہیں بھی قربانی ویلے سجدہ کیتا حسین نے بھی قربانی ویلے سجدہ کیتا آج انہاں لوگاں دی نشانی جڑے بڑے لوگ نے جڑے قرب خدا والے نے وہ ہر حالت چ رب نو سجدہ کردے نے خوشیاں چ سجدے سارے ہی کر لیندے نے دکھاں چ سجدے کرنا حسین دا کام ہے عارفان دے سلطان نے فرمایا چڑھ بے چلنا کر روشنائی تیرا ذکر کریں دے گلیاں دے بچ پھرن نمان لالا دے بن جاؤ رے شالا مسافر کوئی نہ تھی وے کچھ او دے کولو جڑا پردیسی بھی پتر بھی قربان ہو گئے دیاں بھی پیاں روندیاں نے آ بھی جا رہے ہے بھی پردیس تسی پردیس جاؤ وڈیاں نوں کہندے ہو نکیاں دا خیال رکھیا جی اوتھے وڈے بھی ٹر گئے نکے بھی ٹر گئے پیرے باہو فرما دے نے اے شالا مسافر کوئی نہ تھی وے ایک اکھ جنا تھی بارے تاڑی مار اڑانا باہو اسلیاں پہ اڑن آرے کہ اللہ مسافر کوئی نہ تھی وے
ککھ جنہ تو بارے ہو تاڑی مار اڑانا بہانا اسی اپنی اڈن ہارے ہو کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول کہ چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول کچھ بھی ہو جائے یزیدی کردار ادا نہیں کرنا کچھ بھی ہو جائے جدو کرنا حسینی کردار ادا کرنا ہے آئی کربلا دا پیغام حسینی جماعت چلیا جے یزیدی جماعت دے خلاف ریا جے آئی حسینی پیغام کہ چڑھ جائے چڑھ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے میں اگلے جمعہ کچھ جمعہ نہیں پڑھا سکا گا کیونکہ میں امریکہ چلے جانا ہے اتھے بھی شہادت کانفرنس امریکہ دے اندر ہونی ہیں تو میں اتھے حاضری پیش کرنی ہے واپسی مدینہ طیبہ حاضری پیش کر کے